السلام علیکم جی، کی حال اے سارے دوستاں دا؟ ٹھیک او؟ تے بھائی ہوراں دی کلاکاری چیک کریو جی، فن ایہناں دا چیک کریو کہ کس طرح اک آلو نوں نویں انداز دے نال چپس تیار کر رہے نیں تے کتنا اعلیٰ طریقے دے نال۔ اور میرے خیال چ بہترین بزنس سکل آئیڈیا جو کہ بھائی ہوری دکھا رہے نیں۔ ایہہ اک ثابت آلو لایا اوہناں نے ایہدے چ، اس مشین نوں اگے کیتا اے۔ ایس آلو the final لک دیکھیو۔ ایہہ اپر کریو۔ ایہہ جی نویں انداز دا چپس۔ اور بہت ہی اعلیٰ قسم دا تیار ہویا۔ ایہہ انکل جی کتنے دا دے رہے او اک؟ 50 روپے دا۔ بزنس سکل آئیڈیا چیک کرو جی۔ تے جیہڑے آلو آ بچ جاندے نیں، ایہناں نوں کی کردے او؟ اوہ ایہناں نوں سٹ چھڈی دا تے چپساں وچ بریک ہو جاندے نیں۔ اچھا اچھا، چپساں دے وچ کٹ لیندے او۔ اصل کاریگری ایہدی اے جی۔ ایہدے تے نا اپنی ہن ریسپی لانی اے۔ ایہدے وچ کے کے گھولیا اج انکل جی؟ ایہدے وچ میدہ۔ میدہ۔ تے اس توں بعد کارن فلاک۔ Corn flock. تے مرچاں، سکا دھنیا، ایہدے وچ زیرہ، اجوائن۔ یعنی کہ تساں اپنی ریسپی تیار کیتی اے؟ ہاں۔ انڈا وغیرہ تے نہیں پایا؟ نہیں نہیں، انڈا نہیں پایا۔ انڈے سمیل آندی۔ اچھا۔ ایہہ جی فائنل تیار ہویا۔ ایہدے وچ نمک مرچ پا لو، ہور ذائقہ ودھ جائے۔ جی جی۔ ایہہ جی 100 روپے چلدی اے۔ 100 روپے دی؟ ایہہ جی پوٹیٹو سٹک تیار ہو گئی اے ماشاءاللہ، سپرنگ دی طرح اے۔ اچھا انکل جی، اس مشین دے بارے دسو ہاں، کس طرح آلو کٹدی اے، کے کوئی حساب اے؟ ایہہ آلو ایہہ وچ سٹک وچ کٹنے پیندے نیں۔ ایہہ سٹک دے نال؟ ہاں جی۔ تے ایہہ کی چیز لگی؟ ایہہ لاک ہوندا سر۔ صحیح اے۔ ہاں۔ یعنی کہ چھوٹے جیہے سوراخ دے وچوں پورا آلو باہر نکل کے آ جاندا چیر کے۔ تے آلو the size کس طرح بنایا جے؟ یعنی کہ اک سائز دا ٹک لگے نیں۔ ہاں، ایہہ جنی چوڑی اے نا۔ جی جی۔ ایس حساب نال ای۔ کنا عرصہ ہو گیا جے کم کردیاں؟ کم ایسے سال شروع کیتے نیں۔ ایسے سال؟ ہاں جی۔ 2-3 مہینے ہو گئے نیں؟ جی۔ تے کتنا کی دن دا کما لیندے او؟ کمال اللہ دا شکر اے، ایہہ 2-3 ہزار۔ 2-3 ہزار کما لیندے او؟ ہاں جی۔ بچت؟ ہاں جی۔ دیکھو جی، چھوٹا جیہا کاروبار اے، بالکل چھوٹا جیہا، تے کرنے والیاں نوں کوئی بھکھ نہیں ہوندی اے۔ ایس چھوٹی جیہی مشین دا چھوٹا جیہا سیٹ اپ اے موٹر سائیکل دے اُتے۔ تے انکل ہوراں دی زبان چ تساں خود سن لیا کہ 2-3 ہزار روپیہ بچت ڈیلی دی کما رہے نیں۔ تے جیہڑے بندے کم نہیں کردے، اوہناں نوں کوئی میسج دینا چاہو تسی؟ کی آکھو گے؟ ہویا، اوہناں دی ایہہ مہربانی کہ جیہڑا ایہہ بزنس شروع کر لینا، جے کوئی نہیں پیسے، تھوڑے پیسے نال وی چل سکدا۔ جی؟ ایہہ تھوڑے پیسے نال وی چل سکدا۔ ایہہ تھوڑے پیسے نال وی کاروبار چل سکدا۔ ہاں۔ ایہہ ہن چپساں بنا رہے نیں۔ روپیہ 7-8 ہزار کول ہووے۔ 7-8 ہزار روپیہ کول ہووے، ایہہ کاروبار شروع ہو سکدا اے۔ کاروبار شروع ہو سکدا۔ واہ جی واہ، کیا بات اے جی! ایہناں نے اپنے بزنس the idea we دے دتا اے۔ ہاں۔ تھوڑیاں پیسیاں نال وی ایہہ کاروبار شروع ہو سکدا اے۔ 7-8 ہزار توں تسی ایہہ کاروبار شروع کر سکدے او۔ گرمیاں چ کم گھٹ جے۔ بالکل۔ اوہ ہور وی کوئی شروع کر سکدے او۔ پتہ نہیں پسند ہویا۔ ایہہ چپساں بنیاں جی۔ تے ہور جی اک ہو جے نعرہ، پاکستان ہاں، زندہ باد۔ زندہ باد جی۔